الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی الحدیث من ابغضنا اہل البیت فہو منافق رواہ مسند احمد ابن حنبل رحمۃ اللہ تعالی علیہ کذالک الطبرانی صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ کربلا اے سرخرو لوگوں کے سجدوں کی زمین، کربلا اے سرخرو لوگوں کے سجدوں کی زمین، قبلہ دل و نظر اے کعبہ ارباب دین، مرکز انوار حق اے بوسہ گاہ مرسلین، مرکز انوار حق اے بوسہ گاہ مرسلین، تیرے ذروں سے دمکتی ہے دو عالم کی جبین، ذو ستاروں میں ہے تیری مانگ بھرنے کے لیے، ذو آندن چمکنو، ذو ستاروں میں ہے تیری مانگ بھرنے کے لیے، آسمان جھکتا ہے تجھ کو سجدہ کرنے کے لیے، کربلا یاد کر، کربلا یاد کر پہلے تو کیا تھی ایک زمین امتحان، کربلا تو یاد کر تو کیا تھی ایک زمین امتحان، ہر طرف گرمے سفر تھیں زلزلوں کی ہچکیاں، خیمہ زن تھے چار سو وحشی حضر کے درمیان، زندگی کیا موت کی سانسیں اکھڑتی تھی یہاں، کس کے سجدے نے تیرے دل کو معلّا کر دیا، کس نمازی نے تجھے چھو کے مصلّا کر دیا، کربلا تجھ پر تیرے سارے خزینوں پر سلام، کربلا تجھ پر تیرے سارے خزینوں پر سلام، تیرے سینے پر سجے دلکش نگینوں پر سلام، خون کے چھینٹوں میں تر اجلی جبینوں پر سلام، خون کے چھینٹوں میں تر اجلی جبینوں پر سلام، عرش قامت گل بدن صحرا نشینوں پر سلام، جب تیری مٹی شہیدوں کا بچھونا ہو گئی، جب تیری مٹی شہیدوں کا بچھونا ہو گئی، جوہری سب مر مٹے تو سونا ہو گئی۔ محرم دا مہینہ ہمیشہ کربلا دے موضوعات دا مہینہ ہے۔ اس مہینے دے وچ ایک جیڑا بندہ اپنے نبی نال محبت کردا ہے یا اہل بیت اطہار دا عاشق ہون دا دعویٰ کردا ہے، اون دے ہر بیان، اون دی ہر سوچ، اون دے ہر کلام دے وچ کربلا دے شہیداں دا لہو تے کربلا دی مٹی دی مہک ضرور ہونی چاہیے، کیونکہ یہ مہینہ اہم ہے کربلا دی وجہ تو۔ کسی بھی واقعے دی اہمیت نو جانچن دے تاریخ دے وچ بڑے طریقے ہیں۔ یہ پتہ کرنا ہوئے کہ کوئی واقعہ، کوئی حادثہ کتنا بڑا ہے، اس دے کئی طریقے ہیں اس نو سمجھن دے۔ ایک طریقہ تو یہ ہے کہ کسی واقعے تو بعد جو معاشرے دے وچ حالات ہوندے ہیں اس تو پتہ لگتا ہے کہ یہ واقعہ بہت بڑا ہے۔ جویں ہن روزے والے سائیں ہیں، تسی سب انہاں دی پیدائش نو، انہاں دی ولایت نو ایک بہت بڑا واقعہ سمجھدے ہو۔ کیوں؟ کیونکہ تواڈے معاشرے دے وچ اس ایک شخص دی وجہ تو تبدیلی آئی ہے، آپس وچ پیر بھائی دا ایک رشتہ قائم ہویا ہے، جتھے لوگ ایک دوسرے دے جان دے پیاسے ہیں، خون دے پیاسے ہیں، اتنے محبت، مودت، مروت، الفت، اخوت، یہ چیزاں پروان چڑھیاں ہیں۔ ایویں جس ویلے اسی حضور دی ولادت دا واقعہ وینے ہیں، حضور دی ہجرت دا واقعہ وینے ہیں،
تے تاریخ دان آندے ہیں کہ بڑا وڈا واقعہ ہے انسانیت دی تاریخ دا، حضور دا مدینے ہجرت کرنا۔ کیوں؟ کیونکہ مدینے دے او لوگ جڑے ایک دوے دی جان دے پیاسے ہیں، جس ویلے حضور گئے تو حضور دی تربیت تے حضور دے مواعظ تے حضور دی نصیحت دے نال ایک دوے دے بھائی بھائی بن گئے۔ معاشرے دے وچ حضور دے آمد دے نال ایک اصلاح آئی، ایک معاشرتی ترقی ہوئی، تعلقات بہتر ہوئے، لوگاں نو جیون دا ڈھنگ آیا، لوگاں دی زندگیاں مزین ہوئیاں، اخلاقیات، ادب، احسان، فلسفہ مروت پروان چڑھیا۔ اس پر اسی آنے ہیں حضور دی آمد، حضور دی ہجرت، حضور دا اس کائنات دے وچ آمنا، حضور دی اتے قرآن دا وحی ہومنا، یہ سب دا سب ایک بہت عظیم و شان واقعہ ہے۔ ایک طے طریقہ ہے کسی واقعے دی اہمیت، کسی واقعے دی عظمت نو جانچن دا کہ ویکھیا جاوے کہ اس واقعے تو بعد دنیا دے وچ معاشرے دے وچ کی تبدیلی آئی۔ ایک اور طریقہ ہے کسی واقعے دی عظمت نو ان دی وڈیائی نو جانچن دا، وہ یہ ہے کہ بعض اوقات، بعض واقعے، بعض حادثے رب العالمین دی نظر وچ بہت وڈے ہوندے تے اللہ تعالی انہاں واقعیاں دی آیات، انہاں واقعیاں دا رد عمل مظاہر قدرت دی شکل دے وچ ظاہر کرتا ہے۔ دو طرح دے رد عمل ہیں اللہ دے واقعے دے اعتبار نال، منفی تے مثبت۔ چیزاں اللہ دے احکام دے مطابق ہون، اللہ دی منشا دے مطابق، اللہ دی رضا دے مطابق کوئی وڈا واقعہ ہوئے، اللہ تعالیٰ خوش ہوندا ہے اس واقعے نال۔ اللہ تعالیٰ قدرت دی چیزاں دے وچ بھی اپنی رضا دی موہراں پھر ثبت کر دیندا ہے۔ ویکھو حضرت ابراہیم تے حضرت اسماعیل، انہوں نے خانہ کعبہ بنایا اللہ دے حکم تے۔ اللہ نے پہلے تو وہ پورا واقعہ قرآن دے وچ بیان کیتا کہ پیو پتر جڑے ہیں وہ دونوں مل کے یرفع قواعد، اس دے جڑے خانہ کعبہ دی دیوار آئی اس دی دیواراں نو چیندے پے ہیں۔ دونوں نبی ہیں، ایک نبی اسماعیل گارا بنائندا آئی، دوسرا نبی پتھر چیندا آئی تے گارے دے نال پتھر لا کے تے کعبے دی دیواراں نو اونچا کردا پیا ہے۔ اللہ تعالیٰ نو بڑا پسند آیا۔ پھر جس ویلے اے مشقت کر لئی دوواں نبیاں نے تو دعا کیتی ربنا تقبل منا انکا انتل سمیع العلیم، اے اللہ ساڈے دوواں کول اے قبول کر کہ مزدوری کیتی نبی ہوندے ہوئے دوواں نے اللہ دا کعبہ تعمیر کیتا، اس تو بعد عاجزی دا اے حال ہے کہ آندین کہ اللہ تو قبول کریں تو ساڈی اے محنت جیڑی ہے اے کوئی کم دی ہے، یہ تو ہی قبول نہ کریں تو اے ساڈے باویں نبی آئے اسی مزدور تے مستری بنے ہوئے آئے، ساڈی یہ ساری کاوش رائے گاہ ہے۔ اللہ نو انہاں دی گل بڑی پسند آئی کہ پھر جس ویلے کوئی بھی بندہ کوئی کام کرے، مزدوری کرے کسے دی، تو جس ویلے کام ختم ہوندا ہے کی چاہندا ہے؟ انعام چاہندا ہے، مزدوری چاہندا ہے۔ ہن جس ویلے کعبہ تعمیر کر لیا حضرت ابراہیم نے، اللہ تعالیٰ کل پتھر تے کھڑے ہو کے دعا کیتی ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ ہن جڑا میں تیرا گھر بنایا ہے میں تے اسماعیل نے مل کے، ہن مہربانی فرما لوگاں دے وچ انہاں دے وچوں ایک نبی بھیج، ایک رسول بھیج جڑا کی کرے یتلو علیہم آیاتک، سبحان اللہ، تیری آیتاں پڑھ کے لوگاں نو سناوے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، لوگاں نو کتاب دا علم دے وے، حکمت لوگاں دے وچ پاوے، وَيُزَكِّيهِمْ تے لوگاں نو صاف ستھرا پاک کر دے وے۔ اللہ تعالیٰ نو اس دعا دے وچ حضرت ابراہیم نے سرکار دو عالم نور مجسم دی آمد دی دعا کیتی کہ اے اللہ ہن نبی آخر الزمان بھیج دے۔ اللہ تعالیٰ نو کیونکہ اپنا محبوب بڑا پیارا ہے کہ حضرت ابراہیم بھی خلیل ہیں، خلیل دے منہ تو جس ویلے اپنے محبوب دے واسطے دعا سنی تو اللہ نو وہ گل اتنی پسند آئی کہ اللہ نے پتھر نو حکم دیتا کہ تو ابراہیم دے پیران دے نشان اپنے سینے دے وچ محفوظ کر لا۔ یہ اللہ دی کیونکہ رضا دے مطابق ہے کعبے دی تعمیر تے حضور دی آمد دی دعا کرنا، تے اللہ تعالیٰ نے حکم دیتا پتھر نو، تے آج بھی اگر کعبے جاؤ تو مقام ابراہیم وہ پتھر موجود ہے، ان دے وچ حضرت ابراہیم دے پیران دے نشان اج بھی ویکھ سکتے۔ ہن اے حالانکہ پتھر آئی
ایک مظہر قدرت ہے، ایک چیز ہے، لیکن اللہ نے اپنی رضا دی نشانی دے طور تے قیامت تک حضرت ابراہیم دے پیراں دے نشانیاں نو پتھر نو حکم دے کے ثبت کروا لیا، محفوظ کروا لیا۔ ایویں جس ویلے کوئی واقعہ اللہ دی مرضی منشا دے خلاف ہوئے، اللہ دے حکماں دے خلاف ہوئے، تو پھر اللہ تعالی اپنے غیظ و غضب دا اظہار فرمائندا ہے۔ قرآن دے وچ بار بار عاد، سمود، مختلف قوماں دا ذکر کردا ہے جنہاں نے اللہ دی نافرمانی کیتی۔ کسے اتے ڈڈواں دی بارش ہوئی، چوہیاں دی بارش ہوئی، چچڑ سٹے گئے، بعض جگہ تے زمین نو چاہ کے پلٹ دیتا گیا، پتھراں دی بارش کیتی گئی، وباواں بیماریاں مسلط کیتی گئیاں، اگ دا عذاب دیتا گیا۔ اللہ تعالیٰ نے قدرت دے وچ اپنی نشانیاں دکھائیاں کہ اے لوگو سبق سکھو، اے واقعہ، اے حادثہ ساڈی منشا دے خلاف ہے۔ اس تو پتہ لگتا ہے کہ کوئی واقعہ کتنا اہم ہے اللہ دے نزدیک، کہ اللہ تعالیٰ قدرت دی چیزاں نو حکم دیندا پیا ہے کہ ہن تسی نشانیاں قوم دے اتے، امت دے اتے، لوگاں دے اتے ظاہر کرو۔ ایویں کربلا دا واقعہ آج تانوں ایک نویں رخ نال پیش کرنا۔ اسی وینے ہیں کہ اسی آنے ہیں کربلا دا بہت بڑا واقعہ ہے، ہن ویکھنا یہ ہے، ویکھو ایک تے ہے کہ میں آنا کربلا بہت بڑا واقعہ ہے، تسی آندے ہو کربلا بہت بڑا واقعہ ہے، کوئی محدث کوئی ولی آندا ہے کربلا بہت بڑا واقعہ ہے۔ ایک پوری کائنات دا خالق اگر آکھے کہ بڑا واقعہ ہے، سبحان اللہ، پھر مہر لگ جاسی اس واقعے تے کہ واقعی ہے بڑا واقعہ۔ سبحان اللہ۔ چنانچہ اسی وینے ہیں کہ اہل سنت والجماعت دے وڈے وڈے محدث، وڈے وڈے مفکر، وڈے وڈے مورخ، صرف اہل سنت والجماعت، میں کسی اور مسلک دی گل نہیں کرتا پیا، انہاں لوگاں نے کربلا تو بعد جو دنیا دے حالات ہوئے انہاں دا نقشہ اپنی معتبر کتاباں دے وچ چھکیا۔ یہ کون کون لوگ ہیں؟ امام زہری، امام حجر اسقلانی، امام ابن حجر مکی، امام بہکی، ابن خلدون، یہ چھوٹے لوگ نہیں، امام جلال الدین سیوطی، یہ او لوگ ہیں تے ہیں بھی مولوی ٹائپ، یہ بھی نہیں کہ اولیاء، میں جان بوجھ کے اولیاء نو چھڑیندا پیا کہ بھاویں کوئی آ کے ولیاں دی کتاباں دا کوئی دیندا پیا۔ ابن جوزی، امام ابن سیرین، انہاں لوگاں دی کتاباں نو اگر پڑھو تو پتہ لگدا ہے کہ اللہ تعالیٰ نے کربلا دے واقعے دی اہمیت تے اللہ دے نزدیک کربلا دا واقعہ کی ہے انہاں لوگاں دی کتاباں پڑھن نال اندازہ ہوندا ہے۔ امام بہکی حضرت اسرا کو روایت کرتے ہیں کہ جس دن امام حسین شہید کیتے گئے، انہیں سن دے ابے گلاں، امام بہکی بڑے بڑے محدث ہیں، حضرت اسرا کو روایت کرتے ہیں کہ جس دن امام حسین شہید کیتے گئے اس رات بڑے زور دی بارش ہوئی، جس ویلے اسی صبح اٹھے اسی اپنے گھڑیاں نو ہاتھ ماریا کہ پانی پیویے تو گھڑیاں دے وچوں پانی دی بجائے خون نکلیا۔ اس ویلے سانو پتہ لگیا کہ ساری رات بادلاں دے وچوں خون دی بارش ہوندی رہی ہے۔ امام زہری روایت کرتے ہیں کہ جس دن امام حسین نو شہید کیتا گیا ساری دنیا تے 3 دن واسطے اندھیرا چھا گیا تے بیت المقدس تک کوئی پتھر ایسا نہ آئی کہ اسی انہوں ہلایا ہوئے اپنی جگہ تو کڈیا ہوئے تو اس پتھر دے ہٹوں خون ابلایا ہوئے، آندھن تازہ خون جس پتھر نو ہلیندے آسے کربلا دی زمین تو لے کے بیت المقدس اسرائیل تک جس پتھر نو بھی کسے نے ہٹایا ان دے ہٹ تازہ خون ابلنا شروع ہوندا ہے۔ ام حبان رضی اللہ تعالی عنہا روایت فرمائندے ہیں کہ جس دن حضور دے نواسے حسین نو قتل کیتا گیا کربلا دے وچ، اس دن دنیا دے وچ اندھیرا چھا گیا، ساری دنیا دے وچ اندھیرا چھا گیا، حتیٰ کہ سانو تارے نظر آمنے شروع ہو گئے دن دے وچ، عصر دے وقت شہادت ہوئی ہے تقریباً، آندھن اس ویلے دن دے وچ سانو تارے نظر آمنے
شروع ہو گئے. جتھے شام تائیں جتھے بھی پتھر چیندے آسے انہاں پتھراں دے ہیٹوں ابلدا ہویا تازہ خون نکلدا ہے. حضرت علی ایک روایت دے وچ آمدا ہے، صحابی روایت کردے ہیں کہ اسی امیر المومنین حضرت علی دی خلافت دے دور دے وچ حضرت علی دے نال سفر کردے پیا سے جس ویلے عراق دے قریب پہنچے تے ایک جگہ تے امام علی رک گئے کہ آپ نے سب نو آکھیا سب رک جاؤ، سب رک گئے تے آپ نے آکھیا لوگو اے زمین نو چنگی طرح پہچان لو. اس زمین دا نام کی ہے؟ ایک بندے نے آکھیا زمین دا نام طف ہے. ایک اور بندہ آیا اس نے آکھیا جی میں پوچھیا مقامی لوگوں کو اس زمین نو کربلا آندے. حضرت علی نے فرمایا لوگو اس زمین نو چنگی طرح پہچان لو، اتے اہل بیت دا ایک قافلہ آ کے رک سی. اے او جگہ ہے جتھے انہاں دے اٹھ تے گھوڑے بننے جاسن. اے او جگہ ہے جتھے انہاں دے اٹھاں دے کچاوے رکھے جاسن. اے او جگہ ہے جتھے انہاں دے خیمے لائے جاسن. تے اے او جگہ ہے جتھے میرے حسین دی گردن تے تلوار چلائی جاسی. لوگو اس دن زمین بھی روسی تے آسمان بھی روسی. ہن زمین تو خون ابل رہا ہے، آسمان تو خون دی بارش ہو رہی ہے. گویا مولا کائنات دی گل صحیح ثابت ہو رہی ہے، زمین بھی خون دے آنسو رو رہی ہے تے آسمان بھی آنسو رو رہے ہیں. اے حالات ہوندے پے. امام ابن سیرین فرمائندے ہیں کہ 3 دن واسطے کربلا تو بعد اندھیرا چھا گیا تے تمام آسمان سرخ ہو گئے، اندھیری چلن لگ گئی. ایک یاس تے نا امیدی دی کیفیت دنیا دے اتے چھا گئی. فرمائندے ہیں بارش ہوئی تے خون دے چھینٹیاں دی بارش ہوئی تے جنہ لوگاں دے کپڑیاں دے اتے وہ چھینٹے پے وہ ایسے خون دے چھینٹے آئیں کہ وہ کپڑے بار بار بھی دھوندے آئیں، کپڑے پھٹ جاندے آئیں، وہ چھینٹے نہ دھلدے. فرمائندے ہیں جتنے سال بھی وہ کپڑے اس دنیا تے رہے، اگر کسی نے 1000 واری بھی انہاں کپڑیاں نو دھوتا تو وہ کپڑے پھٹ تا گئے، برباد تا ہو گئے، لیکن یاد حسین دے غم اپنے سینیاں دے وچ قائم رہے. ایک قدرت دے مظاہر ہیں کہ اللہ تعالیٰ وکھا رہا ہے کہ حسین دا قتل کربلا دا واقعہ اتنا بڑا واقعہ ہے کہ پوری کائنات نو حکم دے دیتا. حضرت ام سلمہ ام المؤمنین طبرانی دی روایت ہے کہ آپ فرمائندے ہیں کہ جس دن حضور دے نواسے حسین نو شہید کر دیتا گیا، انسان تا انسان، اس دن جنہ نے بھی ماتم کیتا کہ کائنات تا ماتم کنا آئی. آسمان بھی روندا پہ آئی خون دے ہنجو، زمین بھی خون روندی پئی آئی، لیکن اس دن جن جیڑے ہیں سارے انہاں نو بھی اللہ نے حکم دیتا کہ تسی بھی آج حسین دے غم دے وچ رہو. یہ حضرت ام سلمہ ام المؤمنین دی حدیث ہے، سکہ سند تو آئی. امام جلال الدین سیوطی ساڈے بہت بڑے امام ہیں، اپنی کتاب تاریخ الخلفاء ان دے وچ لکھدے ہیں کہ جس دن امام حسین نو شہید کیتا گیا 6 دن تک دنیا دے وچ اندھیرا رہا. 6 دن بعد اندھیرا تا ختم ہو گیا، سورج گرہن تا ختم ہو گیا، لیکن آسمان 6 مہینے تک 7 دن تک فرمائندے ہیں کہ اندھیرا رہا. 7 دن بعد وہ جڑا سورج گرہن آئی ختم ہویا، لیکن پورے آسمان تے خون دی سرخی چھا گئی. تے فرمائندے ہیں پھر 6 مہینے بعد وہ سرخی تا ختم ہو گئی، لیکن شام دے وقت سورج دے غروب دے وقت جی تسی شفق تے لالی ویندے ہو، حضرت امام حسین دی شہادت تو پہلے کوئی نہیں ہوندی. یہ بیان ہے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دا، تاریخ الخلفاء کتاب دے وچ معتبر ترین کتاب ہے سنیاں دی. فرمائندے ہیں سرخی حضرت امام حسین دی شہادت تو پہلے کوئی نہ ہی ہوندی. سورج ڈبدا آئی بس اندھیرا ہوندا ہے یا روشنی ہوندی آئی، لیکن اللہ تعالیٰ نے اے شفق دی سرخی شام دے ویلے جی نظر آمدی ہے، اے حسین دے خون دی یادگار قیامت تک قائم کر دیتی کہ قیامت تک جدن بھی سورج ڈبسی
جڑے اصحاب ہوش ہیں، اصحاب عقل ہیں، اصحاب معرفت ہیں، او ویکھ سینے سورج نو غروب ہوندا ہر شام انہاں نو کربلا یاد آ جائے۔ امام سیری بھی یہ فرمائندے ہیں کہ واللہ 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 اللہ دی قسم، اللہ دی قسم، اللہ دی قسم، اے جیڑی شام دے ویلے سرخی ہے، اے حضرت امام حسین دی شہادت تو پہلے کسے نے تاریخ ہی نہیں آکھیا کہ اسی یہ سرخی دیکھی۔ اے سرخی علامت ہے قتل حسین دے غم دی یاد دی۔ امام علامہ جوزی، ابن جوزی فرمائندے ہیں کہ جس دن امام حسین قتل ہوئے، خون دی بارش ہوئی، آسمان سرخ ہو گیا، شفق لال ہونا شروع ہو گئی، فرمائندے ہیں کہ اللہ تعالیٰ اپنی ناراضگی دا اظہار کرتا پہ۔ جی جی